سونے دی شان بہت بلند ہے، میری عزت مقام دی انتہا سوا اللہ دے ہور کوئی جان سکدا؟ سونے نبی دی شان دی انتہا تے حد بننا کون جان سکدا؟ بندے دے وس دی گل نہیں، مگر اللہ دا رسول پیادا ہے او لوگو میری شان تپوں بلندے، مگر اگ نہ سمجھیا ہے جو میں اللہ دے چوکھا قریب جو ہاں تا زیادہ قریب رہن والے اگلے کولو سفارش سفورش کر کر کے تے تعلقات نو استعمال کر کے دلی ہو گئی کون آئی بابے نو شوق تو ہوندا ہے کہ اگے بان تے پھس کے بان جلے بھر پوندا رے بولے دیکھا اشارہ توجہ کرو پر امید ہے بابا آسی صحیح ہاڑ اللہ دا پیغمبر فرمائندا ہے لا اقول لكم عندي خزائن الله اللہ دے جڑے خزانے ہیں اللہ دے جڑے خزانے ہیں او سارے دے سارے خزانے کہیں دے کول اللہ بول جڑے رسول دے رسالت رو منن والے او میرے نال نال بولن دے ویا ہے اللہ دا رسول پیا آتا ہے کہ یارو اللہ دے خزانے کہیں دے کولن
اس پیغمبر دے وجود تے پتھر پے مرے دے اس پیغمبر دے متھے دی کمائیاں حضرت حسان پیا دیندا ہے میں کہ جب تو فلیل بہین جبین ہو یا لوح مثل مصباح تجل متوقد سن والذی جاتی قسم ہے ਮੇਰੇ ਕੋਲ ਮੈਂ ਕੀਤਾ ਆਖਣਾ ਵੀ ਦਵਾਰਾ
رسول نے فرمایا لا اقول لكم عندي خزائن الله اللہ نے پاک پیغمبر نے جدائے فرمایا ہن توجہ کر اس حکم دی سمجھتا ہی ہے جدوں تیرا تعلق رسول سلام نال ہویا سمجھ آ سکدی بولو اے بابا کیوں سر تلے منڈی بیٹھے ہیں اللہ اللہ اے ساری گلاں تاں سمجھ آ سن جدوں تہاڈا سڑا مسلمان دا جوڑ کیڑی شے نال ہوئے پیغمبر دی رسالت جیڑا رسالت نال اللہ دا دشمن تے رسول اللہ دا بھی دشمن جڑا اللہ دے رسول دا دشمن ہوے او کداں ہی مسلماناں دا سجیو ہو سکدا ہے ہیں او تہاڈا ساڈا وی سجیو نہیں خیر بہرحال اج تے صرف مسئلہ ہی دسنا ہے دین اسلام بندے نو تامل سی کہ بندے دا تعلق کئی شے نال ہوے رسول دی رسالت نال رسالت نال جڑ گیا انہیں سمجھو اللہ نے سارا دین دی جھولی چ باٹھا جڑا رسالت نال نہیں جڑدا صرف چمڑ چٹن تے رہندا ہے او دا خدا دے رسول دی شریعت تے دین قیم نال تعلق کوئی نہیں ایک بندہ اٹھی کھلوے او آکھے جناب میں تے سونے محمد مصطفیٰ دی شکل صورت بلے بلے بھائی چودھویں دے چاند دے اندر داغ ہے مگر میرے محبوب دا چہرہ صاف ہے او سجدہ کوئی نہیں محمد مصطفیٰ دی اکھ بڑی سونی ہے متھا بڑا سونا ہے ہونٹ بڑے سونے ہیں محمد دی جسامت دے ڈور بڑی سونی ہے ہر شے سونی ہے مگر محمد کریم دی رسالت کو میں مندا بولو یہ دعویٰ کرے افسو کے مسلمان نہیں رسالت منے سیت وچ محمد دی صورت بھی آئی کیونکہ رسالت کی گواہ خود محمد دی صورت رسول اللہ آکھیا اعلان مار کے کیتا توحید دا بیان کیتا ہے کرے دیا انہاں نے دلائل براہین اللہ دے دتے ہوئے دلائل عوام نو قوم نو سنائے مگر انہاں نہ مننے ایو وشن لے کے محمد مصطفی آیا اس نے بھی اللہ دی الوہیت دے براہین دے دلائل دتے مگر لوگ آکھے لگے محمد اساں تیرے انہاں گلاں تے دلائل تے یقین نہیں کیوں بھائی انہاں آکھیا بھی سانو معلوم ہوندا ہے معاذ اللہ تو ہی کوڑا ہے تے تیرا قرآن ہی کوڑا ہے اساں نہ تینو منے نے نہ تیرے قرآن اچھا کہے سانو منے تے ہو اگے منے کنہاں نو اساں تے منے سائیں او گل جیڑی گل ساڈے وڈ کے کرے سی جیڑی گل وڈ کے ساڈے سن دے تین اساں اس نو منسا ہیں تیری گل نو اساں مننا اچھا اللہ کریم نے فرمایا یار آخر کا ایک دلیل کا ایک وجہ تا دسونا جس وجہ تو تو سمیر محبوب نو رسول نے بنے دے تکذیب رسالت جو کریں دے ہو کا ایک علت تا دسونا بھئی اے اس سے خامی تا اسائنو اسا رسول من دے نہیں ہے کوئی وجہ تا دسو بلا وجہ انہیں کہن کے فتوے ٹھوک دے ہونا اے عادل منسن مزاج آدمی کا کام نہیں ہوتا تو سجو میرے رسول دی رسالت نہیں مننے وجہ تا دس انہاں کے وجہ اے بھائی ما انتم الا بشر مثلنا اوے ساڈے ورگا بشر
جڑا ساتھے آر بشر ہوئے میں او کدا ہی اللہ دا رسول اللہ دا رسول بشر بان سکتا نہیں اچھا بھئی یہ توڑا ہی ہے یہ گل ہے سونے محمد مصطفیٰ رو اللہ کریم نے فرمایا میرا سونا محمد پاک ہوں چونکہ معاملہ آتا پیتا ہے محمد دی ذات دا اتنے محمد دے وجود دا معاملہ ہے اس واسطے تو چپ رہے تیری صفائیاں اللہ آپ یاد کر دنیا تے کوئی تیری شکایت کرے تو صفائیاں تو دتیاں گا تے جے کوئی تیری شکایت کرے سی تے صفائیاں میں اللہ قرآن بنا کے نہ دینا اللہ دسا اللہ نے فرمایا انہاں نوں آکھ فاتو بسورت میں مثلے دی انہاں نوں آکھ جے تساں آ دیو نا جو اے اللہ دا رسول نہیں چلو یار تہاڈی گل مان لینے ہیں اللہ پہ آتا ہے اس ورتا مینوں کوئی سونا دنیا تے وکھاؤ جا میرے محمد دے نال دا کوئی سونا وکھاؤ جا او تساں لئی آؤ میں اس نوں ختم کر دیسا جو واقعی میرا رسول نہیں یہ تانوں میرے محمد دے نال دا غنی مل اس دے نال دا حسین محجبین اور میرے محمد الرسول اللہ دی عزت تے رفعت تے مرفعت تے مقام تے شان تے نال دا اس دی حسن صورت اور حسن سیرت دا تانوں کوئی اگر ہنے نہ مل تے ٹھیک میں اللہ ہی آساں کہ میرا محمد کوڑا ہے تے جے تانوں میرے محمد دے نال دا سوڑا نہ ملے اللہ نے محمد پاک کی صورت نو گواہ بنا دیا تے اللہ اے چہرہ کیوں فرمایا اللہ نو پتہ ہے کہ میں محمد دے نال دا تو وہ بڑھو بڑھایا جدا بڑھایا تو محمد دے نال دا لے بڑھایا پیغمبر دی رسالت نال اگر جوڑ نہ بنیا تو دین دار بھی صدا سکدا شروع کریے کام اللہ دے خزانے کہندے کول بولو دیاں تے پتر دے خزانے کہندے کول دیاں وی دیندے تاں دیا مرضیاں نال آندیاں بولو یار پتر وی دیون والا کون اے سارے خزانے کہندے کول تے اے نہ سمجھ سر کی یار اے ویکھو جناب ایتھے کوٹھے دی چھت تے چڑھنا ہوئے تا پوڑی لاونی پوڑی ڈی پی او نو ملنا پوے تا پہلو باہر والے کھلوتے ہو سنتریاں نو ملنا پوندا ہے افسر نو ملنا ہوے تا پہلے مارو پیا نو ملنا پوندا ہے تے اللہ نو ملنا ہوے تا پہلے نہ باپیا آدھنی سے انہا سرکر نو ملنا پوندا ہے انہا بزرگ نال جوڑ پیدا کرنا پوندا ہے جو ہی خدا دی نے ناراض نہ ہویا ہے میں بزرگ دا دشمن نہیں میں تے تانوں سمجھی دا بیٹھا جڑا ولی دی ولایت دا پھٹ کے او تا مڈو محمد دے دین تو ہی بولو کیونکہ دین تو بنی تا ہے جدا عبادت تے رسالت تے طریقے شے ولایا اے تے غلے تا محمد دا دین بندا ہے میں تے دشمن کوئی نہیں میں تا بزرگاں دی جتیاں تے کلیم اللہ دا سر دا تاج آئے مگر غور کرے آئے اللہ دا قرآن کے پیادا آئے تو کے بیٹھا کہانیاں بنے نہ آئے یہ توڑی نہ بزرگاں نال رابطہ نہ ہوئے او توڑی او نہیں ملدا یہ توڑی پوڑی نہ ہوئے تا چھت تے بندہ چڑھ سکدا نہیں ہے یہ توڑی نہ اولیاء اللہ نال جوڑ نہ ہوئے او توڑی خدا ہی نہیں ملدا اللہ فرمائندا ہے ساری دنیا
چیر کے سکا اپنے محمد دی جتی دی نوک تو میرے محمد تو ود کے دنیا تے کیڑا بزرگ آیا ہے کیڑا شانہ والا آیا ہے اللہ کریم نے فرمایا میرے محمد مصطفیٰ دی لوڑ پئی ہے دمن دا کہندے کول پیرا ہے بولو تاں تا اللہ نے پاک کرن جدوں اپنے پھڑیا نے پتھر مارے اوتھے اللہ دا پیغمبر رو رو کے ہاتھ اٹھا کے پیا مندا ہے تے کہ پیا دا اللہ دے قومی صدقے مارے پتھر مارن والی قوم میرا اللہ تو ہدایت نصیب کر دے اے دا خلوق مولوی کتھوں آیا سونا محمد رسول اللہ پتھر وی جلدی کھلوتا ہے مگر والی پتھر مارن والی قوم دے بارے آ دے اللہ انہاں نوں میں محمد دا سچا غلام بڑا چھوڑیا اللہ دے پاک پیغمبر نوں وی لوڑ پئی اے تاں منگدا کہیں دے کول پیا بولو نا کوئی پیاتا ہے سکا دریا کا پانی کٹھا کر کے لے آؤ کی
کتنے دریا تے بڈھو ساڈے دا بول کے جھیل نہیں کتنے اس مطالبہ کتنے دے رکھے پہنا لب سے نہ بول کھل سی دیکھو بھائی فلانی مسیح ہوئے فلانے دربار دا ہوئے فلانے دریا دا حیا نہیں آندا اوے مسیح تلے نلکے چ پانی نکلدا پیا تے نعمت کون پیا دیندا اے تے کہے دربار تے لگا کھلوتا ہے تے اوتھے نعمت کہندی اللہ جی نعمت ہے اللہ دی اس گلاں دا کم ہوئے تو کون سن چکر وچ پاون دی خاطر آدا مسیح دے نلکے حرامیاں نلکے تے او لوئی دے کوئی گوٹم لگی کھڑی ہن کتھوں آیا ہوا مگر اے سانو چکر پاگل کر چھوڑے دے مگر سچی گل محمدی نہ دس کیونکہ انہوں پتہ ہے کہ رسول دی رسالت دی سنیار آ گئی تو ساڈی کو کی کتھوں پتہ ہے انہوں نے رات نہیں ہوندی تواڈے خلاف نہیں بیٹھا کرے تے میں اپنے خلاف بیٹھا میں مولوی نہ سہی انہاں ٹرٹا مولوی دی جوتیاں جاون والا تھا ہاں ساری اپنے تے فتنہ کرایا تے ساڈے مولوی دے خلاف پہ کرے تے یار میں بھی تاں ہی ہاں میں بھی تاں مولوی دی لسٹ تے ہاں اے وکھری گل ہے جی میرا مولوی دے کول بھی آ گیا اللہ اللہ مولوی دا وجود جڑا ہے تو بھلا اس کرسی تے پھر آوے ہاں صحیح میں تے کھیڑدا بیٹھا کرسی تے میں کیوں ڈیرا غازی خان وہ تو پروگرام ہے زور تو باہر مسجد کے اندر بڑے ہیں تے زہر دی نماز پڑھ لیا سے میں ٹوٹیاں تے بیٹھ کر بیٹھے سے وضو کرے جی میں لوگ آتے رہتے ہیں مسجد کی داخل ہو رہے ہیں میں ہوئے کرے تھا بیٹھا میں ایک بابا کول آ بیٹھا اس سے حضور کرنا میں وعدا چھوڑا مولوی آ گیا میں کہا بابا جی آ گیا وہ شروع کر لیا اسے میں کچھ نفل پڑھ لے اس کو پڑھ لے انہاں کہی ہوں آ جاؤ سڈے دے یہ لے میں ادھی تقریر کر رہے ہوں او بابا ہی وچ بیٹھا اٹھی کھلو تا کھلا دا پترا وڑدا لائے تو اے میں اے نہیں دسیا میں مولوی میں آکھا میں مولوی نظر آواں تے تینوں دسا تیرے کول بیٹھا ہوں تے تو آکھے چھورا مولوی آ گیا اور چھور سمے اللہ دے قران نو سمجھو اللہ دے قران نال مذاق نہ بناؤ رسول اللہ دے قرآن نال تعلق پیدا کر کیونکہ رسول اللہ دی ہر ادا دا گواہ بن کے آیا تے اللہ دا قرآن بن گیا تا اللہ کریم نے فرمایا چھکے تے بیٹھے ہیں او پچھلے بیٹھے ہو اچھا چلو یار ہور تقریر شروع کرائیں تھوڑی خیر کرے مینو زیادہ احساس ہوتا ہے اپنے امیر سے ساری دہاڑ کی دکان تے کاروباری سلسلہ ہویا تھکاوٹ بھی ہوئی ود عمر رسیدہ بھی ہوئے تے انہاں وچ سویرے سویرے اٹھی کے دکان تے بیٹھنا اجازت ہے نا ہاں جی اللہ کریم نے تاں فرمایا میرا سونا محمد رسول اللہ اعلان پیا کرتا ہے اے قرآن تا میرے تے زبان میرے محمد مصطفیٰ دی اللہ دا پیغمبر پیا دا لا اقول لکم انی خزائن اللہ خزانے دا مالک کرونے ہن جے تو تویزاں لے پاس گیا سمجھ رسول کولو پھٹوں کے کوئی نہ رسالت نالو ٹٹوں کے کوئی نہ جد رسول دی رسالت نالو ٹٹ گئے تو
دین بڑیو کوئی نہ بڑیو تے میں تینو پہلے سمجھایا دین کتنی چیزاں دا نام ہے رسالت عبادت تے ولایت تے ابن عبادت تے ولایت دا سرت سجدہ بن کے آیا تے پیغمبر دی رسالت آئی ہے ہن جے اللہ دے رسول دی رسالت نالوں پھٹ گیو نہ تیرا خدا دی عبادت نال جوڑ رہیا نہ تیرا ولی دی ولایت نال جوڑ رہیا ہن اینے سمجھ کے تو میرے محبوب دے دین چوں نکل گیا ہے تقریر لکھنا تے لاونا تے دیونا کوئی عام جیا مسئلہ نہیں ہے اے چھوٹا جیا مسئلہ نہیں ہے کہ تو آکھے یار لے لئیے تے کوئی حرج نہیں تے نہ لویے تے کوئی حرج نہیں اے بڑ بڑ کہہ کے مولا تے بیٹھا دا ہوندا ہے کھا لئیے تے کوئی حرج نہیں تے نہ کھاوو تے کوئی حرج نہیں لے لو تے کوئی حرج نہیں تے نہ لو تے کوئی حرج نہیں تے ول جنا مراد بہانہ کے بنیندا ہے باز آدم جائزے تے باز آدم در در باز باز کی تو ہتو ہے کہ نا محمد مصطفیٰ کل مکریے محمد رسول اللہ تو ہے محمد آتا ہے جو جائزے محمد آتا ہے جو جائزے محمد آتا ہے حلال محمد آتا ہے حرام میں حلال اور حرام کا فیصلہ رسول کی رسالت کرے دی اے تیرے پیو باز کی تو نکل آئے ساڈا رسول جدوں ہی فیصلہ کرے سی ساڈے آدم نال کرے سی کئی شہر نال کرے سی ساڈے آدم نال کرے سی تے اللہ دا آدم بن کے کڑی کی کام ہے بولو شاہ اس واسطے تا اللہ کریم نے فرمایا لا
اشهد ان محمدا عبده کہ عبده هو رسول پہلے میں بندہ دے پیچھے اللہ دا تا اللہ دے پاک پیغمبر نے فرمایا لا I'm not.